امریکی فوج دے مسلسل 10ویں رات وی ایران اتے حملے۔ اصفہان، چابہار، کوناک، سیک، قشم، بندر عباس وچ دھماکے۔ آبنائے ہرمز وچ اک ٹینکر اتے حملے دی اطلاع۔ پاسداران انقلاب دا کویت دے عارفجان اڈے اتے حملے دا دعویٰ۔ آکھیا، امریکی میزائل سسٹم چوں میزائلاں نال نشانہ بنایا۔ کویتی فوج دے مطابق ایرانی میزائل تے ڈرون نوں تباہ کیتا جا رہیا ہے۔ عراق دے اربیل وچ الحریر ایئر بیس دے نیڑے ڈرون مار سٹیا۔ شمالی عراق تے اردن وچ امریکی اڈیاں اتے ایرانی حملے، ہلاک امریکی فوجیاں دی تعداد ودھن دا خدشہ۔ امریکی میڈیا دے مطابق اردن وچ کجھ ناقابل شناخت جسمانی اعضاء دا جائزہ لیتا جا رہیا ہے۔ اشارہ ہے کہ مرن والیاں دی تعداد ودھ ہو سکدی ہے۔ اک امریکی فوجی لاپتہ تے کئی زخمی وی دسے گئے نیں۔ پینٹاگون دی رپورٹ دے مطابق چلدے مہینے ایران جنگ وچ 100 امریکی فوجی زخمی ہوئے۔ مجموعی طور تے 17 امریکی فوجی ہلاک، 427 زخمی ہوئے۔ نیویارک ٹائمز دے مطابق زخمی کئی فوجیاں دیاں تفصیلاں ظاہر نہیں کیتیاں گئیاں۔ فاکس نیوز دے مطابق ٹرمپ دا ایران دے خلاف وڈے آپریشن اتے غور۔ جنگ وچ توسیع دا فیصلہ ہویا تے اسرائیل دی شمولیت دا امکان۔ امریکہ تے ایران وچ 10 روزہ جنگ بندی دی نویں تجویز۔ ترجمان ایرانی وزارت خارجہ اسم البقائی دی ثالثاں دیاں تجویزاں ملن دی تصدیق۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو نے ایران نال سفارتی حل لئی ٹرمپ انتظامیہ دی آمادگی دا اشارہ دے دتا۔ ٹرمپ نے سوشل میڈیا اتے سروے شیئر کر دتا۔ سروے وچ 60% توں ودھ امریکیاں نے ایران نال امن معاہدے دی حمایت کیتی ہے۔ ایرانی اعلیٰ عہدیدار نے برطانوی خبررساں ادارے نال گل بات وچ آکھیا، ثالثاں نے کشیدگی وچ کمی لئی امریکہ تے ایران وچ 10 روزہ جنگ بندی دی تجویز دتی ہے۔ ترجمان ایرانی وزارت خارجہ اسم البقائی نے آکھیا کہ ثالثاں تے رائے تجویزاں ساڈے تک پہنچائیاں گئیاں نیں۔ ایران تے امریکہ وچکار سفارتی ذرائع کم کر رہے نیں۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو نے آکھیا، ایران ولوں براہ راست تے بالواسطہ مذاکرات دے اشارے ملے نیں۔ ایران نے کسے امریکی فوجی نوں قتل کیتا تے اوہنوں کئی گنا ودھ قیمت چکانا پئے گی۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی فیر دھمکی۔ آکھیا، وزیر دفاع، چیئرمین جوائنٹ چیفز تے ساری فوجی قیادت نوں ہدایات دے دتیاں گئیاں۔ ہور آکھیا، نیتن یاہو ایران دے خلاف جنگ لڑ رہے نیں، انہاں دی گرفتاری دا سوال ہی پیدا نہیں ہوندا۔ ایران نوں تباہی دے دہانے تے لیاؤن والی ایرانی رہنماواں نوں گرفتار کیتا جانا چاہیدا ہے۔ بحری ناکہ بندی دا بھرپور طاقت نال جواب دتا جائے گا۔ سعودی فوجی اتحاد دا اعلان۔ آکھیا، باب المندب وچ جہازاں دی حفاظت کیتی جائے گی۔ یمنی عوام تے حکومت دی حمایت جاری رکھاں گے۔ سعودی دی یمنی حوثیاں دی مملکت تے بحری ناکہ بندی دی شدید مذمت۔ یمنی حوثیاں دا سعودی عرب لئی سمندری آمد و رفت تے پابندی دا اعلان۔ حوثی قیادت نے آکھیا، سارے ممکنہ حالات لئی تیاری پوری ہے۔ جے سعودی عرب نے وڈے پیمانے تے کشیدگی ودھائی تے بھرپور تے سخت جواب دتا جاوے گا۔ ایرانی وزیر داخلہ سکندر مومنی دی اہم دورے اتے پاکستان آمد۔ اعلیٰ سطح دا وفد وی اسلام آباد اپڑیا۔ وزیر داخلہ محسن نقوی تے طلال چوہدری نے استقبال کیتا۔ سکندر مومنی دی پاکستانی ہم منصب نال ملاقات۔ محسن نقوی نے آکھیا، پاکستان آن تے اپنے بھرا نوں جی آیاں نوں آکھنا۔ تہاڈے دورہ پاکستان نال دو طرفہ تعلقات نوں فروغ ملے گا۔ علاقائی صورتحال اتے پیش رفت دی امید وی ہے۔ ایرانی وزیر داخلہ سکندر مومنی بولے، پاکستان تے ایران دے تعلقات فقید المثال نیں۔ پاکستانی حکومت تے عوام دی مہمان نوازی دا ہمیشہ معترف ہاں۔ سکندر مومنی وزیر اعظم شہباز شریف تے فیلڈ مارشل سید عاصم منیر نال وی ملاقاتاں کرن گے۔ ذرائع دے مطابق اسلام آباد MoU تے پیش رفت تے مؤثر عمل درآمد وی جائزہ لتا جاوے گا۔ ڈیزل 5 روپے 71 پیسے مہنگا، پٹرول صرف 35 پیسے فی لیٹر سستا۔ اک روز لئی نویاں قیمتاں دا نوٹیفکیشن جاری۔ فی لیٹر ڈیزل 360 روپے 6 پیسے دا ہو گیا۔ پٹرول دی نویں قیمت 315 روپے 80 پیسے فی لیٹر مقرر۔ جمعے دے دیہاڑ وی پٹرولیم مصنوعات دی قیمتاں ودھائیاں گئیاں سن۔ وزیر اعظم دی کامیابی نوں پاکستان دی کامیابی سمجھنا۔ آزاد کشمیر دے تازہ بحران وچ بعض وفاقی وزراء دے غیر ذمہ دارانہ بیانات نے معاملات نوں ہور مشکل کیتا۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو the interview. آکھیا، اختلاف رائے اپنی تھاں اتے، ذمہ دار عہدیاں اتے موجود بندیاں نوں ایہو جیہے بیانات توں گریز کرنا چاہیدا ہے۔ کوئی وفاقی وزیر اپنے نامناسب الفاظ اتے معذرت نہ کرے تے تاثر جاندا ہے کہ حکومت تائید کر رہی ہے۔ اسلام آباد تے راولپنڈی سنے مختلف علاقیاں وچ بدل وس پئے۔ لاہور تے مختلف علاقیاں وچ تیز بارش، موسم خوشگوار ہو گیا۔ خیبر پختونخوا وچ طوفانی بارشاں نال تباہی۔ ندی نالیاں وچ طغیانی، گڈیاں تے پل ڈب گئے تے سیلابی ریلیاں تے آسمانی بجلی ڈگن نال 12 بندے جاں بحق، 14 زخمی۔ فصلاں نوں سخت نقصان۔ لنڈی کوتل تے جمرود وچ سیلابی ریلیاں وچ چھ بندے رڑھ گئے۔ ایبٹ آباد، نتھیا گلی تے ندی نالیاں وچ وی چڑھ گیا۔ پشاور وچ مینہ پین نال نویں علاقے ڈب گئے تے نالے ابل گئے۔ سڑکاں تے گلیاں پانی وچ ڈب گیاں۔ کئی علاقیاں وچ بجلی بند۔ نوشہرہ تے ہری پور وچ وی تیز بارش۔ مردان دے علاقے رستم وچ آسمانی بجلی ڈگن نال کمرے دی چھت ڈگ گئی۔ دو بچے جاں بحق، ماں دھی شدید زخمی۔ بالاکوٹ وچ سڑکاں بند ہون نال کئی سیاح پھنس گئے۔ فلیش فلڈ دی وجہ نال جھیل روڈ تے سیہوچ توں سڑک عارضی طور تے بند۔ لاہور، شیخوپورہ، شکر گڑھ دے آلے دوالے علاقے وچ بدل۔ برطانیہ دے نویں وزیراعظم اینڈی برنہم دے نویں منصوبے، برطانیہ دی ترقی لئی نواں 10 سالہ منصوبہ لیان دا اعلان۔ 10 ڈاؤننگ سٹریٹ وچ اپنے پہلے خطاب وچ آکھیا، برطانیہ وچ نواں سیاسی تے معاشی ماڈل متعارف کراواں گے۔ مہنگائی وچ کمی لئی اقدامات دا وی اعلان کیتا۔ نویں برطانوی وزیراعظم اینڈی برنہم دی صدر ٹرمپ نال ٹیلیفونک گل بات۔ ڈونلڈ ٹرمپ نوں مانچسٹر دے دورے دی دعوت دے دتی۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے آکھیا، برطانیہ دے نویں وزیراعظم نال بڑی چنگی گل بات ہوئی۔ چھیتی وزیراعظم برنہم نال ملاقات کراں گے۔ صدر مملکت آصف علی زرداری تے وزیراعظم شہباز شریف دی نویں برطانوی وزیراعظم نوں مبارکباد۔ وزیراعظم شہباز شریف نال کینیڈا دی وزیر خارجہ انیتا آنند دی ملاقات۔ وزیراعظم نے خطے وچ امن دیاں کوششاں لئی حمایت تے کینیڈا دا شکریہ ادا کیتا۔ آکھیا، دو طرفہ تعلقات نوں تجارت، سرمایہ کاری، زراعت دے شعبیاں وچ ہور ودھان لئی لوڑ اے۔ کینیڈین وزیر خارجہ دی وزیر داخلہ محسن نقوی نال وی ملاقات۔ دو طرفہ تعاون نوں فروغ دین لئی ایم او you تے چھیتی دستخط کرن تے اتفاق۔ فیلڈ مارشل عاصم منیر نال کینیڈین وزیر خارجہ دی ملاقات۔ I S P R دے مطابق علاقائی سلامتی، پاکستان تے کینیڈا دے درمیان دو طرفہ تعلقات اتے تبادلہ خیال کیتا گیا۔ فیلڈ مارشل نے عالمی امن تے علاقائی استحکام توں متعلق پاکستان دے نقطہ نظر تے زور دتا۔ کینیڈین وزیر خارجہ نے دہشت گردی دے خلاف جنگ وچ پاکستان دی کوششاں نوں سراہیا۔ پاکستان نے سندھ طاس معاہدے دا مقدمہ اک وار فیر دنیا دے سامنے رکھ دتا۔ نائب وزیراعظم اسحاق ڈار نے آکھیا، بھارت نال سندھ طاس معاہدے دی فوری بحالی لئی عالمی حمایت چاہنے آں۔ کینیڈین وزیر خارجہ انیتا آنند دے نال مشترکہ نیوز کانفرنس کردیاں آکھیا، علاقائی امن تے مشترکہ خوشحالی ساڈا مشترکہ مقصد اے۔ کینیڈین وزیر خارجہ نے مشرق وسطیٰ وچ پائیدار امن لئی پاکستان دیاں کوششاں نوں سراہیا۔ متنازعہ انٹرویو کیس which Noreen Niazi طلبی دے باوجود این سی سی آئی اے وچ پیش نہ ہوئیاں۔ وکیل نے ابتدائی جواب جمع کروا دتا۔ این سی سی آئی اے نے کل نورین نیازی نوں ذاتی حیثیت وچ بلا لیا۔ تحریک انصاف نے نورین نیازی دے بیان توں لاتعلقی دا اعلان کر دتا۔ سینیٹر بیرسٹر علی ظفر نے آکھیا، بانی پی ٹی I دی بہن نورین دے بیان نال پی ٹی I دا کوئی تعلق نہیں۔ پنجاب دی سینئر وزیر مریم اورنگزیب دا آکھنا ہے، نورین نیازی دا بیان انہاں دے دماغی خلل تے گندگی دا آغاز ہے۔ آزاد جموں کشمیر وچ الیکشن دا پہلا مرحلہ مکمل، سرکاری ملازماں نے اپنے اپنے حلقیاں لئی ووٹ کاسٹ کیتے۔ چیف الیکشن کمشنر آزاد کشمیر دا مختلف پولنگ سٹیشنز دا دورہ، آکھیا الیکشن نوں کسے وی صورت سبوتاژ نہیں ہون دیواں گے۔ مسلم لیگ ن دی آزاد کشمیر وچ انتخابی مہم، یونیورسٹی کالج گراؤنڈ مظفرآباد وچ اج دے جلسے دیاں تیاریاں۔ رانا ثناء اللہ، وفاقی وزیر امیر مقام تے مریم اورنگزیب دی جلسہ گاہ آمد۔ جلسے دے انتظامات دا جائزہ لتا۔ نواز شریف تے وزیراعظم پنجاب مریم نواز جلسے نال خطاب کرن گے۔ گوجرانوالہ وچ شاہین آباد گرڈ سٹیشن وچ آتش زدگی، اگ نے گرڈ سٹیشن دے وڈے حصے نوں اپنی لپیٹ وچ لے لتا۔ ریسکیو ذرائع دے مطابق سٹور وچ کروڑاں مالیت دے ٹرانسفارمر تے تار موجود سن۔ جلن والے سامان وچ ٹرانسفارمرز تے آئل شامل۔ ریسکیو حکام دا کہنا ہے کہ اجے تک کسے جانی نقصان دی اطلاع نہیں ملی۔ پتوکی وچ دوست ہی دوست دا دشمن نکلیا۔ اک دوست نے دوجے دوست دا گردہ کٹ کے ویچ دتا۔ رحمت نوں ملزم رضا نے کاروبار دا لالچ دے کے اغوا کیتا۔ متاثرہ شہری دے مطابق تن ملزم اوہنوں گڈی وچ بٹھا کے راولپنڈی ول لے گئے۔ جوس پیا کے بے ہوش کر کے آپریشن کیتا۔ کجھ دیر بعد پتہ لگیا کہ آپریشن دوران سجا گردہ کڈھ لتا گیا۔ ہری پور وچ معمولی تلخ کلامی اتے دو گروپاں وچ لڑائی، ڈنڈیاں دے وار نال اک بندہ جاں بحق، دو زخمی۔ ملزمان دی عدم گرفتاری اتے ورثا دا احتجاج۔ پنیاں دے مقام اتے جی ٹی روڈ بلاک، مظاہرین نے ایمبولینس وی روک لتی۔ ایم این اے بابا نواز خان مذاکرات لئی اپڑے۔ پولیس نے واقعے وچ ملوث تن نامزد ملزمان نوں گرفتار کر لیا۔ نئی دہلی وچ کاکروچ جنتا پارٹی اتے پولیس دا کریک ڈاؤن، احتجاج دی تھاں توں سٹیج پٹ دتا۔ بھارتی میڈیا دے مطابق نئی دہلی وچ تعلیمی نظام وچ اصلاحات تے وزیر تعلیم دے استعفے دے مطالبے اتے احتجاج کیتا جا رہیا ہے۔ دفعہ 163 دے تحت عوامی اجتماعات اتے پابندی ہے۔ پولیس نے پارلیمنٹ ول مارچ کرن آلیاں اتے لاٹھی چارج تے آنسو گیس دا استعمال وی کیتا۔ کئی مظاہرین نوں گرفتار کیتا گیا، کئی زخمی۔ پارلیمنٹ ول مارچ دی وجہ نال سینٹرل دہلی وچ انٹرنیٹ سروس وی معطل کر دتی گئی۔ بنگلور، ممبئی تے گوا سنے دوجے شہراں وچ وی مظاہرے۔ سماجی رہنما سونم وانگچک وی 21 دناں توں بھکھ ہڑتال اتے نیں۔ پولیس نے وانگچک نوں جنتر منتر نال زبردستی ہسپتال منتقل کر دتا۔ اپوزیشن جماعتاں ولوں پولیس کارروائی دی مذمت۔ نیوزی لینڈ دے Nathan Smith ICC Player of the Month قرار۔ آئی سی سی نے بہترین مینز تے ویمنز پلیئر دا اعلان کر دتا۔ ویمنز کیٹیگری وچ انگلینڈ دی ڈینی وائٹ بہترین کھڈاری قرار۔